اللہ اکبر. انہوں نے کوشش کی تھی کہ یہ لاش کو ساڑیا جاوے، جلایا جاوے. ایک مرتبہ، دوسری مرتبہ، تیسری مرتبہ، آخر کا جس وقت ناکام ہوئے نا، گھر والی نیڑے ہوئی، آکھن لگی او لوگوں سنو، اگے تے میں خاموش رہیاں، چپ رہیاں، پتہ میری گل سن سن یا کوئی نہ، لیکن آؤ میرے گھر والے دی وصیت سنو. مرن تو پہلے چند لمحے یا چند گھنٹے اس نے مینوں وصیت کی تھی. آئیو اے وصیت کہ اس نے مینوں گواہ بنایا مسلمانہ دے نبی دا کلمہ پڑھے سوں، غلامی دا پٹا گلے دے اندر پایا سوں، پر اس مینوں آکھے کہ انہاں لوگوں آکھا ہے میری لاش نوں اگ لگنی کوئی نہیں، کیونکہ میں اس نبی دا غلام بن کے دنیا تو جا رہی ہاں جس نبی نے جہنم دی اگ بھی اپنے غلاماں تے معاف کرا چھوڑنی ہے. نبی دا صدقہ جڑے غلاماں تے جہنم دی اگ اثر نہیں کریں دی، والا دنیا دی اگ کی میں اثر کرے سی. اللہ اکبر. یہودیاں نے اعلان کر چھوڑا بھائی مسلماناں نو بلاؤ، مسلماناں دے امام نو بلاؤ. ہن مسلماناں دی جماعت آئی، انہوں نے نبی دے غلاموں یہودیاں کہ تواڈا مسلمان آئی، تواڈے نبی دی محفل دے اندر جاندا ہے، تواڈے نبی دا کلمہ پڑھ کے دی روح پرواز ہوئی ہے، مسلمانوں کے فوت ہوئے، لہذا دی میت جانے، اے دا غسل و کفن جانے، جنازہ جانے تے مسلمان تساں جانو. ہن مسلمانوں نے اپنے حوالے کیتا ہے، میاں اس لاش نو گھر دے اندر لے کے آئے، غسل و کفن دیون تو بعد او دا جنازہ پڑھن واسطے کندھیاں تے لے کے جنازے گاہ پہنچے. جڑا میت رکھی دی جنازہ ادا کرن واسطے یہودی دی جماعت سامنے آئی ہے. آکھن لگے اے کیا کر رہے ہو؟ آکھن مسلمانوں نے فرمایا او یہودیوں تانوں کیا ہے، اساں جیویں کروں اپنے نبی دے فرمان دے مطابق، اللہ رسول دے حکم دے مطابق اساں دا غسل و کفن دا انتظام کیتا ہے. ہن اے کندھیاں تے لے کے آئے ہیں، عزت نال لے کے آئے ہیں. ہن جنازہ پڑھنا ہے، جنازہ پڑھ کے ول عزت نال قبر وچ دفنا کے آسو، کیونکہ قبر دے اندر خوشبو تاں لائیاں سے، نواں لباس تاں پوایا سے، اللہ اکبر، اینو خوبصورت تاں بنایا سے. قبر دے اندر سادے سونے محمد عربی تشریف لے آونا ہے، اس نبی دی زیارت ہونی ہے، اس واسطے خوشبوواں لاونی ہیں تاکہ سونے محبوب دا دیدار نصیب ہو جاوے. اللہ اکبر کبیر. آجن یہودیاں نے سنے، جتنی جماعت آئی کھڑی آئی ساری دی ساری آکھن لگی یارو مسلمانوں دا کیڑا سونا طریقہ ہے، کیڑا خوبصورت طریقہ ہے، کیڑا اچھا نرالا انداز ہے پیا. آدن مہربانی کرو جنازہ بعد وچ پڑھنے آئے، پہلے سانو بھی مسلمان چا کرو، کلمہ پڑھاؤ چا، تاکہ اساں بھی اپنے اس بھرا دے جنازے دے اندر شامل ہو جائیے. نبی دے میلاد دیاں برکتاں دیکھو. اس واسطے نبی دے غلام عاشق رسول محبت اندر آ گیا دے لجپال جیا سونا آیا ہے نیونا ہے، لجپال جیا سونا آیا ہے نیونا ہے. نہ رب نے بنایا ہے، نہ رب نے بنانا ہے، لجپال جیا سونا آیا ہے نہ آنا ہے. ذوق ملا کو سبحان اللہ. ایک دو وال کہہ دو سبحان اللہ. اللہ اکبر. نبی دے غلاموں توجہ فرماؤ، سرکار دے نام دے جتنا خرچ کرو کو سبحان اللہ. سرکار دے نام دا جتنا خرچ کرو، کوئی دکھاوا کوئی نہیں. اللہ اکبر. سرکار دی محبت اندر جتنا چاہے لنگر تقسیم کرو، چاہے جھنڈیاں لاؤ، چاہے جھنڈے لاؤ. خدا دی قسم جھنڈے لاؤ تو ویسے جبرائیل کی سنت مبارک ہے بھائی. اللہ پاک نے جبرائیل حکم فرمایا جھنڈے لاؤ. جھنڈے لواون والا خدا ہے، لاون والا جبرائیل ہے. آکھو سبحان اللہ. تے کہیں دی خوشی دے اندر لگ دے پہن سونے محبوب دی خوشی دے اندر. اللہ اکبر. سارے یہودی مسلمان ہو گئے. اگلی گل سنو، ایک حدیث پاک دے اندر آیا حضرت عامر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر چھوٹے چھوٹے بچے کو اکٹھا کیتا تے نبی دے ذکر دی محفل سجائی ہوئی. آکھو سبحان اللہ. نبی دے میلاد دی محفل حضرت حسان بن ثابت دی زبان دے اندر
گنگنا رہے ہیں وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونا رب نے تو ایڈا حسین و جمیل بنایا، ایڈا سونا بنایا، لم تَرَ قَطُّ عَيْنِي میری آنکھ نے تمہارے ورگا سونا ویکھے ہی کوئی نہیں، وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ کسے ماں نے تمہارے ورگا جنم بھی نہیں دیونا، خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ اللہ نے ہر عیب تو بے عیب بنایا، كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ جی میں تمہاری مرضی آئی رب نے انجے بنا آخو یار سبحان اللہ۔ کچھ لوگ آتے ہیں یار نبی دے میلاد تے جھنڈیاں لیں دین، جھنڈے لیں دین، لنگر پکیں کہ غریب انہیں چھوڑے نا، غریبوں واسطے اللہ رسول کی طرف پہلے انتظام ہو گیا، زکوٰۃ کہیں نہیں ویندی کوئی امیروں نہیں ویندی، زکوٰۃ غریبوں نہیں ویندی، یتیمہ دا حق ہوندا ہے، مسکینہ دا حق ہوندا ہے، یہ صدقہ خیرات کہیں دا حق کے پیا غریبہ دا حق کے نا، تے اللہ رسول نے انہوں دا حق پہلے دے چھوڑے بھئی صدقہ خیرات کوئی دنیا دار نہیں کھا سکتے، اللہ اکبر جڑی یہ زکوٰۃ مالدار نہیں کھا سکتے، اے اللہ اکبر نبی دے غلام کسے جائے تے ایشو نہیں بندا، جیلے نبی دے میلاد تے کوئی مرچا لگ جاویں جھنڈیاں لگ جاویں اس لئے شو گئی یار یہ خرچہ تو کہ غریب نو چلے ہوا کسے بیوہ نو چلے ہوا بھئی جیڑی زکوٰۃ ہے وہ بیوہ نے وہ تو لمنا چاہنا بھئی زکوٰۃ جیڑی بیوہ دا حق کے پیا، یتیمہ دا حق کے پیا، غریبہ دا حق کے پیا، صدقہ خیرات جیڑا صدقہ ہے پیا نبی دے غلام غریبہ دا حق کے پیا، اللہ رسول نے غریبہ تے یتیمہ تے مسکینہ تے بیوہ تے اللہ پر لاوارث دا حق پہلے کڈیا، فرمایا اے زکوٰۃ خیرات صدقہ جیڑا ہے پیا یہ قربانی کرے نے کیا قربانی دے ترائی سے کرو، وہ دی وجہ کیا بھئی ایک حصہ آپ کھاو، ایک حصہ اپنے سجن بیلیاں دے ہوتے، ایک حصہ غریبیں تقسیم کرو، صرف تکلیف ہی تھائیں ہوندی جے نبی دے نا دی مرچا لگیں تو والی دے مرچا لگ ویندی اللہ اکبر، نبی دے نا دی جھنڈیاں لاؤ تکلیف ہو گئی، نبی دے نا دے جھنڈے لاؤ تے تکلیف ہو گئی، نبی دے نا دی گلی سجاؤ پوتر دے شادی آئی تے لکھاں دے حساب نال خرچ کیتا تو کوئی تکلیف نہیں ہوئی، اتنے فضول خرچی ہوئی ہے، اللہ رسول ناراض ہے پیا کنجراں دے اتنا خرچ کر دو تو کوئی تکلیف ہی نہیں ہوئی، تے اتنے 5000 نبی دے میلاد تے خرچ کیتے تکلیف پا گئے بھئی نبی دے نا تے خرچ کریں دیو ایو تو خرچ مسیح تے چکر مسیح تے ہور دیونا تھوڑا ہے پیا کوئی ہور کے بھکھا ہو گیا بندہ کوئی دولت ختم ہو گئی یا مال ختم ہو گئی کہ رب نے تیرے کو سارا مال وصول کر لے واپس لے لیے کوئی صرف ایو 5000 نبی دے میلاد والا مسیح تے جڑے بنا اللہ نے ہور تینوں مال کوئی نہیں دیتا، تو نبی دے غلام ساری عداوت دی نشانی ہے، یہ بغض دی نشانی ہے، اللہ پر دشمنی دی نشانی ہے کہ نبی نال بغض رکھنا، نبی نال عداوت رکھنا، جڑے نبی دی شان دیواری اسے لے کوئی نہ کوئی گل ڈھکی پئی، جڑے نبی دی عظمت دیواری آئی ہے بھئی جڑے جھنڈے تے خرچ کیتا یہ تو سکے غریب ہوں بھئی زکوٰۃ غریباں واسطے نہیں، صدقہ غریباں واسطے نہیں، اللہ پر عشر غریباں واسطے نہیں، سال تو بعد جڑی کنک دے وچوں اللہ پر 20 حصہ کڈنا ہوندا ہے 10 حصہ عشر کڈنا ہوندا ہے وہ غریباں واسطے نہیں تے کہیں دے واسطے پیا وہ سارا غریباں تے خرچ کرو، لیکن نبی دے غلام جویں پوتر دی شادی تے خرچ کرنا ہے، تیرا پوترا جم پوے ہزاراں دے حساب نال خرچ کرے نا کوئی پوچھن دسن والا کوئی نہیں، خدا دی قسم ہے نبی دے میلاد تے خرچ کرن دی واری آوے نا کنجوسی نال خرچ نہ کیتا کرو، جذبے تے جنون نال خرچ کیتا کرو تے انے واہ خرچ کیتا کرو کیونکہ نبی دے میلاد تے خرچ ہوندا بھی ہے، اے دا پتہ قیامت آل دیوار لگنا کہ کیویں سرکار نے کرم واریاں فرمائی ہیں، اس واسطے سرکار دے میلاد تے جتنا کچھ خرچ کرو کوئی فضول خرچی کوئی نہیں، یہ لوگوں کو فضول خرچی لگدی جڑے دل دے اندر نا عداوت رکھ دین بغض رکھ دین، پوتر دی شادی جو ہوئی ہے تو کٹا کو مارن لاکھ روپے دا کٹا کو مارن لاکھ روپے دا 2 لاکھ دا، اللہ اکبر اتنے کوئی فضول خرچی نہیں ہوئی، کنجراں دے اتنے انہوں نے سپیشل دعوتاں ہوئیاں تے 60,000 فیس لے کے لاکھ روپیہ فیس لے کے وال اتنے سٹیں دے کھڑو اتنے کوئی فضول خرچی کوئی نہیں، صرف نبی دے نام دی ویل دیتی تے فضول خرچی ہے، نبی دے نام دی کوئی اللہ اکبر جشن منائے تو فضول خرچی ہے، نبی دے نام دے گھر دے تے لیٹیں کی دی فضول خرچی، یار پتہ تو کیسا غلام ہے، تو کیسا نبی دا کلمہ پڑھنے والا ہے، بس وہ گل آ گئی نا نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، کیونکہ نبی دی آمد ابلیس دی دھاڑ نکل گئی آئی چیخ نکل گئی آئی تے جڑے دے سنگتی ساتھی انہاں دی دھاڑ نکل ہوئی دی نبی دی جشن دے، اللہ اکبر، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، اللہ سچی محبت نصیب فرماوے، حضرت عامر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ یہ گل پوری کرن دے گھر محفل سجائی بیٹھے چھوٹے چھوٹے بچے نو اکٹھا کر کے نبی دے نا دی محفل سجائی بیٹھے، اللہ اکبر، اعلیٰ حضرت کی صورت یاد ہے سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا نبی، صحابہ نال کوئی زیادہ محبت رکھنے والا کوئی نہیں۔